جو الفاظ قرآنی آپ حضرات کے سامنے پڑھے، اللہ رب العالمین نے فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، کہ اللہ نے تواڈے دلاں وچ ایمان محبوب بنا دیتا، ایمان محبوب بنا دیتا، ایمان تواڈا محبوب بنا دیتا، وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اور تواڈے دل ایمان دے حسن نال سوار دیتے، وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ، اور تواڈے دلاں وچ کفر نال نفرت پیدا کر دیتی، ناپسندیدگی پیدا کر دیتی، والفسوق، برائی، بے حیائی، تو بیزار کر دیتا تواڈے دلاں، والعصیان، ہر قسم دی نافرمانی اور ہر قسم دے گناہ تو تواڈے دلاں نو بیزار کر دیتا۔ اولئک هم الراشدون، یہ ہوئی لوگ نے جڑے اصل ہدایت یافتہ۔ حضرات اس مبارک آیت وچ ایمان دی محبت اور ایمان دی زیب و زینت دی نشانی جو اللہ نے بیان فرمائی ہے نا، وہ اے وکے جنوں کفر تو نفرت ہے، نافرمانی والے، بے حیائی والے اور بدکاری والے ہر کام تو بیزاری ہے، او دا ایمان زینت والے تے محبوبیت۔ علماء موجود نے ایمان دی حقیقت میرے جیسا کامل کس طرح بیان کرے، یہ دے ان گنت پہلو، کسی ایک پہلو تے بھی کما حکم گفتگو کرنا سنانا ساڑھے وسطی نہیں، حسب توفیق، حسب گنجائش وقت، حسب طب دوستاں چند ایک پہلو ذہن میں ترتیب لگا کے کہ ایسا مضمون دا ایسا رخ پیش کیتا جائے کہ اس ویلے ایمان دا دعویٰ رکھنے دے باوجود جو خرابیاں، بے دینیاں، دین تو دوریاں، من مرضیاں، سینہ زوریاں، منہ زوریاں صبح کی شام تو صبح ساڑھے سامنے وہ خرابیاں دور ہوں تو سمجھو کہ ایمان دی عظمت نصیب ہو۔ کچھ عقائد دے حوالے نال بھی ایمان دی بات عن عمر بن جموع رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحق العبد حقیقت الایمان حتى يغضب للہ ويرضى للہ وإذا فعل ذلك فقد استحق حقیقت الایمان۔ قال تعالی ان احبائی اولیائی الذین یذکرون بذکری واذکر بذکرہم، فرمایا اتنی دیر تک بندہ ایمان دی حقیقت نہیں سمجھ سکتا جب تک یہ فرمایا ولیکن کتنے گلیں یاد رکھیا حبب الی سننے دی اپنانے دی توفیق، اہل بیت دا مفہوم اکثر لوگ نے آپ نے بڑی جاندار ترجمانی فرمائی ہے عقائد اہل سنت دی، اللہ آپ کو جزائے خیر۔ عوام کا لنام مشہور جملہ ہے، عوام کا لنام، عوام تے ڈنگراں دی طرح جی میں جو جتو سنیا ہوں ادھر تو محرم شریف دے وچ ساڈے بڑے قریبی بندے تو ترے جان کتے چلے ہو ادھر او جی فلاں صاحب وہ مجلس پڑھ دے تے اہل بیت دا ذکر سن چلے، میں کہ بندے خدا تینوں یہ ونڈ ہی نہیں اجے تک نصیب ہوئی کہ اہل بیت دا ذکر کون کر دے۔ اللہ کریم ہمیشہ حق سمجھنے دی، حق اپنانے دی اور حق آگے سنانے دی توفیق عطا فرمائے۔ ایمان دی حقیقت اتنی دیر تک بندہ نہیں سمجھ سکتا جب تک دو کام نہ فرمایا حتی یغضب للہ، غضب نہ ہوئے تے اللہ واسطے، وَيَرْضَى لِلَّهِ، خوش ہوئے تے اللہ واسطے۔ صاحبو
اس فرمان پاک وچ غضب دا ذکر پہلے وے رضا دا ذکر بعد وچ اے کئی لوگ پتہ کی کہندے نے بات کرے نا اے جی مولوی صاحب مثبت تقریر کرے ہو مثبت تقریر کرے میں کہ بندے خدا تو تے اسلام ایمان دے کلمے دی ابتدا ہی نہیں جاندا پہلا کلمہ پڑھ کے تو شروع ہوندا ہے مثبت تو شروع ہوندا ہے کہ منفی تو شروع ہوندا ہے لا الہ نہیں معبود میں کہ اسلام دی تے بنیاد ہی کلمے دی بنیاد ہی نفی دے پہلو جھوٹے معبوداں دی نفی نہ کرے گا کہ سچے معبود دا اثبات ہی اس واقعے محبوب پاک نے ایمان دی حقیقت سمجھنے دا ارادہ رکھنے والوں نے فرمایا بندہ اتنی دیر تک ایمان دی حقیقت نہیں سمجھ سکتا جب تک دو کام نہ کنے کام حتی یغضب للہ کہ جو غضبناک ہوئے کہ اللہ واسطے تے غضبناک ہوئے اللہ واسطے غضبناک ہوئے ویرضا للہ او دے واسطے خوش ہو یعنی جے کسے تے غصے ہویا ناراض ہویا جلال وچ آیا تے او بھی اللہ دی خوشی واسطے وہی رضا واسطے جے کسے تے خوش ہویا راضی ہویا تو بھی اللہ دی خوشی واسطے میں جدوں بندہ اتنا کام کر لے گا ایمان دی حقیقت سمجھ لے پھر اگلا جملہ حدیث قدسی کے طور پہ ایسے حدیث موجود ہے آپ فرماتے ہیں کہ اللہ کریم فرماتا ہے ان احبائی و اولیائی الذین یذکرون بذکری و اذکر بذکرہم اللہ کریم فرماتا ہے میرے محبوب کے میرے پیارے بندے ہو نے الذین یذکرون بذکری جنہ دا ذکر میرے ذکر نہ ہو و اذکر بذکرہم تے میرا ذکر انہاں دے ذکر نہ ہو یہ بھی کہہ سکتی ہے انہاں دا ذکر ہوئے تے میرے ذکر وچ بدل جائے میرا ذکر ہوئے تے انہاں دے ذکر وچ تبدیل ہو یہ بھی کہہ سکتی ہے انہاں دا ذکر میرا ذکر انہاں دا یعنی ایمان دی حقیقت اگر ایک جملے وچ عن ابی فراس رضی اللہ رجل من اسلم قال نادى رجل يا رسول الله من ایمان قال الاخلاص او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سرکار دی محفل وچ مجمع چ بندے نے دوروں آواز دے کے پوچھیا نادا رجل ایک بندے دوروں آواز دے کے پوچھیا یا رسول اللہ ایمان کی ہے ایمان پہ لفظ ایمان دی تشریح کو امتی کرے کہ کافی وقت درکار ہے جے نبی ایمان دی تشریح کرے تے کائنات دیاں وسعتاں تنگ پے جان سما نہ سکی تے جے سوالی نے سوال ایک جملے وچ کیتا تے میرے آقا جواب ایک جملے وچ اللہ جی ایمان کی ہے فرمایا الاخلاص اللہ اللہ عن عمر بن الخطاب رضی اللہ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول انما الاعمال بالنیات انما لكل امرئ ما نوى فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله ومن كانت هجرته الى الدنيا يصيبها او امرأة ينكحها فهجرته الى ما هاجر اليه او كما قال النبي صلى الله عليه وسلم بخاری شریف کی سب سے پہلی حدیث یہ جناب فاروق اعظم فرماتے ہیں رضی اللہ کہ میں خود سنیا رسول پاک آقا صلی اللہ آپ فرما دینے کہ اعمال بھی جزا و سزا دا انحصار نیتاں ہوتے ہیں ہر بندے واسطے وہ کچھ جدی ہوئی نیت کی تھی جنہی ہجرت اللہ تے اللہ دے رسول واسطے بھی انہوں اللہ و اللہ رسول دی طرف ہجرت دا ثواب ملے جدی ہجرت دنیا واسطے بھی یا کسی عورت نہ نکاح کرنے واسطے بھی وہ دی ہجرت وہ دے واسطے جدی نیت کی تھی بخاری شریف کے حاشیے کا واقعہ بھی لکھیا کہ ایک بندے نے ہجرت کی تھی ایک عورت واسطے ام قیس اس عورت دا نام تے مشہور ہو گیا سی بندہ یہ مہاجر ہے ام قیس ہے اے اللہ رسول دا مہاجر نہیں ہے ام قیس دا مہاجر ہے جنہیں اللہ رسول بات ہجرت کی تھی نا او مائی صاحب اکھاں تو نبینی سی تیرے حاضر جنت وچ سی آبا جی بیٹھا ہوتا پتر فوت ہو گیا
یابا پوچھیا حضور دی غریب ماں نبینی عورت بے سہارا ان کیویں کیڑے جگرے نہ کیڑے حوصلے نہ دسی کہ ماں تیرا پتر فوت ہو کیا فرما جلدی اطلاع دیو یہ گل کچھ چھپان والی ہے فرما اطلاع دیو یابا دسیا مائی صاحب آ گئے خلاصہ مفہوم بیان کرنا انہاں کہ کیا میرا ہاتھ پکڑ کے میرے فوت شدہ بیٹے جسم تے رکھ دیا ہاتھ رکھیا تو مائی صاحب اللہ دی بارگاہ فریاد کر دی خدایا میں تیرے تے ایمان لے تیرے رسول تے ایمان لے تیرے واسطے ہجرت کی تیرے رسول واسطے میں اللہ کریم جے میری ہجرت تیرے واسطے تیرے رسول واسطے تے میں صدمہ نہیں چلن جو اسے ویسے وہ دا بچہ اسے ویلے اٹھ کے بیٹھ گیا اسے ویلے میرے آقا نے دعوت کی تھی وہ دعوت کھان والے میں جو بھی تو کئی سال پر زندہ رہے ہیں ایک وہ مہاجر نے ہجرت کی تھی مشہور ہو گیا مہاجر ام کیس تے او نبی نے مائی جن ہجرت اللہ رسول واسطے کی تھی منہ چ زبان نکل دی اللہ اسے ویلے وہی منن اللہ اکبر خلوص دیاں بڑیاں برکتیں اللہ ہمیشہ نصیب فرمائے خلوص دیاں بڑیاں برکتیں حتیٰ کہ بڑیاں چوٹی دیاں مشہور معروف نیکیاں اگر اونا دے پیچھے بھی خلوص نہیں کہ نہ صرف یہ کہ اجر و ثواب تو خالی نہیں بلکہ جہنم چلے جان دے سبب بن گیا میرے آقا فرما دینے سب تو پہلے جنہ تینہ بندے دا حساب ہوئے گا پہلا راجلن اس تو شہدہ وہ بندہ جڑا دنیا تے لڑدا ہویا جہاد کردا ہویا شہید ہویا فوتیا بھی اللہ جی دربار چ لیا جائے گا فعرفہ نعمہ اللہ انہوں اپنی نعمت یاد کرائے گا فعرفہ ایک ایک نعمت مننے گا اعتراف کرے گا حکم ہوئے گا عملت فیہا انہاں نعمتاں دی شکر گزاری کیویں کیتی میں کی کیتا ہی وہ کہے گا قاتلت فیک حتی استشہدت اللہ کریم تیری راہ سے جنگ لڑی شہید ہو گیا حکم ہوئے گا کذبت جھوٹ بول رہے لڑیاں ضرور ہے تو قتل بھی ہوئے ہیں لیقال ہوا جریٌ تیری نیت ایسی کہ لوگی تینوں آنکھیں بڑا بہادر ہے سانو راضی کرن دی تیری نیت نہیں سی ایمان دی حقیقت اس اعتبار نال کہ خلوص ہے تے ایمان ہے خلوص نہیں تے ایمان کوئی نہیں میرے آقا فرماتے ہیں دوسرا بندہ رجل تعلم العلم وعلمہ وقرأ القرآن وہ بندہ جنہیں علم حاصل کیتا پھر اگے علم پڑھایا تے قرآن دی قرات کیتی فوتیا بھی صدیا جائے گا اللہ دے دربار فعرفہ نعمہ اللہ ایک ایک نعمت یاد کرائے گا فعرفہ ایک ایک نعمت پہچانے گا اعتراف کرے گا حکم ہوگا کی عمل کیتے کہے گا تعلمت العلم وعلمتہ وقرأت فیک القرآن اے اللہ میں علم پڑھے پھر اگے پڑھایا قرآن دی تلاوت کیتی حکم ہوگا جھوٹ بول رہے تعلمتا لیقال ہوا عالم تو علم پڑھیا سی پر اس وقت کہ لوگی کہنا عالم قراتا تو قرآن پڑھیا سی لیقال ہوا قاری لوگی تینو قاری آکھن فقط قیل وہ کہہ دیتا جو تیری نیت سے تینو کہہ دیتا مل گئی فرمایا حکم ہوگا پٹھیا کر کے جہنم چ پھینک جویں وہ شہید نو پھینکے جائے گا جہنم چ جڑا بہادری دے اعزاز تے القاب حاصل کرنے واسطے لڑیا اسی طرح اس بندے نو پھینکے جائے گا تیسرا بندہ جنہوں اللہ نے ہر قسم دی دولت دیتی وسع اللہ علیہ وعطاہ من اصناف المال کلہ ہر قسم دی دولت دیتی ستیا جائے گا نعمتیں یاد کرائیاں جان گیا جنہوں مننے گا حکم ہوئے گا کی کیتے ما ترکت من سبیل تحب ان ينفق فيه الا انفقت فيه اللہ جیڑی راہ وچ خرچ کرن دا تینوں خوشی سی نا تیری محبت تیری رضا سی نا تے خرچ ہوے کہ میں کوئی بھی ایسی نیک راہ نہیں چھڈی او تے خرچ کیتا ہے حکم ہوئے گا تو خرچ کیتا ہے پر اے جھوٹ بول دے تو ساڈے واسطے کوئی نہیں کیتا نہیں یقال ہوا جواد تیری نیت ایسی کہ تینوں سخی آکھیا جائے قیلا کہہ دیتا گیا میرا بھی صحبہ علی وجهه ثم القى في النار میں حکم ہوئے گا پٹھیاں کر کے دو پٹھیاں کر وہ نیکی جدے ذریعے سانو منا سکدا سی ساڈی رضا پا سکدا سی ان اس وڈی نیکی دے ذریعے دنیاوی رزق تے دنیاوی لالچ سامنے رکھے تے سونا ترجمہ کیتا سلطان بہو رحمت اللہ تعالی کی فرماندے نے باج حضوری اے نہیں منظوری
منظوری اللہ حضوری والا دل عطا فرما آکھو آمین حضوری والے بندیاں دا صدقہ اللہ اپنے محبوب دا صدقہ آپ دے صحابہ کرام دا صدقہ اہل بیت دا صدقہ حضرت امام ابو حنیفہ دا صدقہ غوث ثقلین دا صدقہ داتا جی حجویری دا صدقہ خواجہ اجمیری دا صدقہ حضور شہنشاہ پاک پتن سرود الانبیاء شیخ البر والبحر حضور فرید الدین گنج شکر دا صدقہ اللہ حضوری باج حضوری اور نئی منظوری او پاویں پڑھیے باغ سلاتا روز نفل نماز گزارن تے پاویں جاگن ساریاں راتاں بڑیاں مقبول عبادتاں بھی جڑیاں مشہور ہیں نا عرف وچ بڑی کمال والیاں وہ بھی کک فائدہ نہیں جے خلوص نہیں ایمان دی حقیقت ایک اعلی معتبر اعلی ذی شان پہلو ہے خلوص میرے تے تیرے سونے پیارے نبی پاک آکھو صلی اللہ علیہ وسلم تے پر جڑے خلوص والیاں نال نسبت پا جانا چیزاں جی وہ محترم نے وہ چیزیں بھی محترم بن جائے خلوص دی شان وچ اس زمین تے ہزاراں لوگ چلتے پھردے پر جتھے خلوص والے دے پیر لگ گئے او جگہ او چیزاں اللہ دی نشانیاں بن پتھر پتھر برابر نہیں ایک وہ پتھر جنوں لوگ پتھر مار دیں تے ایک وہ پتھر جنوں چوم دیں جنوں چوم دیں وہ بھی پتھر تے جمرات او شیطاناں جڑی کنکرا مار دیں او تھم بھی پتھراں دی تے وہ بھی پتھر حضر اسود جڑا کل شفاعت کرے گا مدینہ پاک وہ بھی پہاڑ جہدے بعد فرمایا احد یحبنا ونحبہ یہ ساڈے نال محبت کردا اسی یہ دے نال محبت کرنے یہ کل جنت دے دروازے تے ہوے گا تے مدینہ پاک وہ دوسرا پہاڑ جبل ایر فرمایا ساڈے نال بغض رکھدا ہے اسی یہ دے نال بغض رکھنے ہیں یہ کل جہنم دا ایندھن وہ بھی پہاڑ بھی پہاڑ نسبت دی گل ہے کہنے والا کہندا کوہ کوہ دے وچ فرق کوہاں دا کوہ کوہ دے وچ فرق کوہاں دا ایک احد ایک ایر ایک دوزخ دا بالن بن سی ایک جنت دی شے پتل سونے نال نہ تلدا پاویں رنگ کوئی آئے پر پتل سونے نا ویکھن کو بھی بندہ اے بھی بندہ جڑا کھوٹ والا ہے جڑا خلوص والا اے بھی بندہ او دے بھی ہاتھ اے دے بھی ہاتھ او دی بھی جسامت اے بھی ادھر بھی داڑھی ادھر بھی داڑھی او بھی خطابت اے بھی خطابت او بھی درس دے اے بھی درس دے لوگ آدھے کدے پیچھے جائیے کدی منیے کدی نہ منیے او جھلے جڑا خلوص والا ہے او ایمان والا پتل سونے نال نہ تلدا جویں سر میں نال نہیں بولے کاواں دی کی قدر محمد او جتھے کوئل بولے خلوص الدین النصیحہ دین خیر خالد خلوص حضور کدے بات ہے للہ کتابہ ورسولہ ولائمۃ المسلمین وعامتہم او کما قال نبی صلی اللہ علیہ وسلم نہ خیر خالد خلوص دا نام ہے جی کدے بات ہے ہمیں اللہ واسطے اللہ دی کتاب واسطے رسول واسطے مسلمان امامہ واسطے عام مسلمانوں واسطے سب تو پہلا درجہ اللہ واسطے خلوص صاحبو حضرت موسیٰ علیہ السلام کے زمانے چک بندہ مجتہد بنی اسرائیل وہ جدو دعا مانگتا سی کہ اللہ الہ ابراہیم و اسماعیل و اسرائیل اے ابراہیم دے رب اے اسماعیل دے رب اے اسرائیل یعقوب علیہ السلام دے رب موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ محبوبانہ گلے ایسے مخوص نہیں ہوتے پکڑ نہیں ہوتی ناراضگی نہیں ہوتی
وضاحت واسطے ایسے سوال ہوں موسیٰ علیہ السلام نے بطور گلہ محبت والا گلہ اللہ دی بارگاہ وچ پیش کیتا رب العالمین اے بندہ بنی اسرائیل دا مجتہد ہوے میرا امتی تے میں وچ ہوواں انہاں دے تے کدی میرا نام نہیں لیندا جدوں دعا کردا ابراہیم دے وسیلے دعا کردا اسماعیل دے وسیلے دعا کردا اسرائیل یعقوب علیہ السلام دے وسیلے دعا کردا میرا نام نہیں لیندا میں ویچا تے پھر میرا نام نہیں لیندا ابراہیم دا نام لیندا اسماعیل دا نام لیندا اسرائیل دا نام لیندا تے جو اللہ کریم جواب دیتا سنو میں پیارے مثال وہ جنہاں دا نام لیندا ہے وہ میرے نال مخلص تے خاص نے محبوب خاص ابراہیم لم یحبنی حب ابراہیم قط اے موسیٰ اے پیارے کلیم ابراہیم نے جویں دی میرے نال محبت کیتی کسے نے کیتی لا خیرہ بینی و بین شیء جدو ابراہیم دے سامنے دو چیز آئیاں نے ایک میں تے ایک اور شے جیڑی تے دوسری نو چھڈ کے ابراہیم نے مینوں پسند کیتا پتہ چلیا زمانہ گزر جاندا ہے وہ خلوص والی یاداں باقی رہی فرمایا پیارے موسیٰ ابراہیم دی محبت میرے نال ہو جی ہے ایہو جی محبت میرے نال کسے کیتی نہیں جدوں بھی ابراہیم دے سامنے میرے سامنے کو ہوش ہے مقابلہ چاہیے ابراہیم انہوں چھڑ دیتا ہے تے میں نے اختیار کیا حضرت عابدی ماتودین ابن کثیر نے بھی نقل کیتا نا واقعہ دیگر کثیر مورخین اور علماء دین جناب یہ واقعہ کی فرشتہ جناب ابراہیم دی کول آیا آ کے دسیا جی فلان جگہ یا ایک جگہ تے اللہ دا خلیل ہے اللہ دا خلیل خلیل دا کی معنی ہے یہ تے عرفی معنی ہے نا لوگوں بھی یہ کہہ دی تشریح ہے کہ خلیل خلل وچوں تے خلل دا معنی رکاوٹ خلل دا کی معنی ہے تے خلیل دا مفہوم ہے ایسا دوست جڑا دشمناں دے مقابلے وچ اپنے دوست نو محفوظ کر لی رکاوٹ بن کے کھلو جائے خبردار جڑا تیر آئے گا ادھر آئے گا محبوب تک نہیں پہنچن دیں گے نہ کو تن پہنچن دیں گے نہ کو تیر پہنچن دیں گے نہ کو تن تو تشریف پہنچن دیں گے خبردار اسی رکاوٹ والے خلیل کہندے گہری دوستی فرشتے نے آ کے کیا جناب ابراہیم نو کہ جناب ایک خلیل دوست ہے اللہ تعالی آپ بڑی بے قراری نے فرمان لگے فرشتے جلدی دس کتنے ہوئے اور میں نے کدی ساری دنیا دا سفر کر کے پہنچنا پیا تو میں وہ دے کول پہنچا گا تو پھر وہ دے کول ہی رہاں گا وہ دے نال ہی رہاں گا جڑا اللہ دا دوست ہے پھر میں لوٹ کے نہیں آواں گا میں اوتھے ہی رہاں فرشتے نے کیا جناب وہ تے تسی ہوتے تے پتہ جو تانوں اپنے دوست گہرا دوست کیوں بنایا ہے کیوں میں جڑا اچھی تون کر کے مسافراں تے مہماناں لب دیو نا کھانا کھاون واسطے اچھی تون کر کے لب دیو نا کوئی مہمان آئے اودے نال مل کے کھانا کھلائی اللہ نو خوش کرنے واسطے اس طرح کر دیو نا تے اللہ تواڈے تے اتنا خوش ہے کہ تانوں اپنا خلیل قرار دیتا اس مجتہد نے کیا یا اللہ موسیٰ علیہ السلام نے کیا ہے میرا نام نہیں لیندا جدوں ابراہیم دا نام لیندا اسماعیل دا تے اسرائیل دا اللہ کریم فرمائے ابراہیم ورگی محبت کرنا کسے کیتی نہیں تے جڑے نے اسماعیل جادا بدم نفسہ چھری تھلے جس خوشی نال لیٹ کے گویا انہاں اپنی جان میری راج پیش کر دی تیرے اسرائیل بعد شدت نازلت بھی قطو جتنی شدت جتنی تکلیف اپنی آنکھاں دی ٹھنڈک تے دل تے چین بیٹے جناب یوسف علیہ السلام دی جدائی تے ہجر وچ انہاں اٹھائی آنسو بہاندے رہے پر میری رحمت تو مایوس نہیں ہوئے جڑا میری رحمت تو مایوس نہ ہوئے وہ میرا اتنا مخلص بندہ ہے خلوص والا بندہ ہے جڑا او دا وسیلہ پیش کرے گا کہ اس والا بیڑا بھی پار کر اللہ واسطے خلوص جڑا اللہ نے مخلص ہوئے خیانت نہیں کردا دجل کو کم نہیں لیندا فریب کو کم نہیں لیندا جھوٹ نہیں بولدا دنیا دی جھوٹی کسی چیز واسطے کسی نے دھوکا نہیں کردا فریب نہیں کردا غلط بیانی نہیں کردا جھوٹیاں قسماں نہیں چکدا جھوٹیاں گواہیاں نہیں دیندا ایویں فتنے فساد دے کام نہیں کردا بلکہ اوتے اللہ نے انہاں مخلص بندے بخاری شریف واقعہ میرے تے تیرے سونے نبی کریم فرماندے نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندے نے ایک بندے کو زمین خریدی اپنی ضرورت کے مطابق جدوں نیاں پٹ کے مکان بنان لگا وجد جراتن ایک کڑا ویکھیا مٹی دا بہت بڑا
فیہ ذہب او دے وچ سونا ہے سونے دا بھریا ہویا حیران ہو گیا ایک واری تے خیال آیا ہوئے گا میری غریبی مک گئی نسل در نسل غریبیاں اٹھاندا سا پیا میریاں غربتاں ختم ہو گئیں سونے دا ایک گھڑا بھریا ہویا میریاں غریبیاں مک گئیں پر پھر خلوص تے جڑا اللہ دی بارگاہ نال تعلق ہے او سامنے آ گیا کی کیتا جڑے بندے کو زمین خریدی ہے وہ جا کے کہندا ہے خذ ذہبک آ کے اپنا سونا سنبھال لے کہندا کیڑا سونا کیا جڑا زمین چوں نکلیا جڑا میں پلاٹ تیرے کو خریدیا انہیں دیانتداری دا ثبوت دیتے اللہ واسطے کیوں کی کہندے مینوں دا کوئی پتہ نہیں میں تو کل ارض وما فیہا جو میں تینوں زمین بیچ دیتی او دے وچ جو کچھ نکلے گا تیرا ہے آج دا بندہ جڑا دکان تے بیٹھا بھولے پالے پینڈوں ان پڑھ دکان راگ دی سادگی تو فائدہ اٹھا کے 2-3 نمبر چیز 1 نمبر بنا کے بیچدا ہے شرماندہ نہیں ان شرم نہیں حیا کوئی نہیں بھولے پالے ان پڑھ گاہکاں دی سادگی تو فائدہ اٹھا کے ایز نفع حاصل کر کے سمجھ جانا جت گیا فوز و فلاح پا گیا جاہل اور روز بدلی بدبخت نو کی پتا اللہ دی بارگاہ میں جڑے مخلص نے انہاں دا عمل تے وتیرہ تے طریقہ آج بندہ سوچ سکتا سونے دا آج تے مولیاں دی بوری ڈگی ہوئے نا کہیں دی ریڑی تھی اور یقین کرو کئی بار سفر تے دیکھے ہیں گڈی کے جان لگے کچھ بندہ بھج کے چھک کے موڑ تے کے اپنے گھر پڑ گیا کئی بار یہ جو وقت ہی دیکھتے اللہ میں نہیں جس ماحول چ اسی رہنے ہائے خدا ہی میری کشتی کو بچائے تو بچے ظلمت یاس کی ہیں اور شام ہے طوفانوں کی تھوڑی مصیبتاں نہیں اے پرانے بندے بزرگ ساڈے تو وڈی عمر والے کہندے نے اننے ابتر حالات ملک دے کدی پہلے نہیں سن ویکھے انفرادی طور تے کوئی ایک بندہ ذمہ دار نہیں اے اسی سارے دے سارے اپنے اپنے مقام اپنے اپنے ڈیرے اپنی اپنی دکان اپنے اپنے شعبے اپنے اپنے دائرہ کار وچ بندے کذب بیانیاں چ لگے جھوٹ وچ لگے ہوئے 2 نمبر کاروبار وچ لگے ہوئے ایہو جے ماحول وچ تو منتخب ہو کے اگے نمائندے پہنچن گے او پھر نمائندے جنوں مزید اگے منتخب کرن گے پھر ایہو جیاں خرابیاں جو نظر آونگیاں ٹھیک ہے تو بندے اس طرح دے انہوں نے کہا میں زمین خریدی ہے اور صبح صبح دے گھر چلا گیا بھائی جان کی کام میں کل زمین خریدی سی نا مفہوم بیان کرنا واپس کرنی نہیں واپس نہیں کرنی وہ تو جو کڑا نکلیا سونے دا بھریا تے آ کے سنبھال لے یار اپنا سامان وہ کہندا تیرے نصیباں نوں نکلے میں نہیں جاندا میں نہ دفن کیتا نہ میں جاننا تیرے نصیباں نکلے تو استعمال کرو کہنے لگا میں کیویں کراں میں جو خالی زمین خریدی تو رکھ کہنے لگا جو میں جان دے نہیں میں کیویں رکھاں میں مرنا نہیں آج لوگ اس گل تے لڑدے نے میری وہ کہے گا میری وہ کہے گا میری وہ کہے گا میری عدالت تک جاندے دھکے کھاندے جھوٹیاں قسماں چکدے جھوٹے گناہ جھوٹے گواہ بناندے میری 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 او اس گل تے لڑدے نے تیری وہ آندا تیری وہ آندا تیری آندا نہیں تو او میں میری میری کرنا ہے اے کانو ظلم دی پوڑی چڑھنا ہے او خورے کفن بھی تینوں سرنا ہے اے کسے پایا پایا نہ پایا تین موڈیاں تے چک لے جامن کسے ٹوئے اندر چھٹیاں بن گے کھریا کے تینوں بھول جامن گے اے یاد آیا آیا نہ آیا تو جو ہے حضرت امام جلال الدین سیوطی علیہ الرحمہ نے شرح الصدور دے اندر جو مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم دے حوالے نہ نقل فرمایا نا کہ آپ ایک قبرستان دے کنارے گزر دیاں جناب علی اہل قبور نال گفتگو کرن لگ آپ نے اہل قبور نے بلایا تو بیک زبان سارے اہل قبور نے سلام دا جواب دیتا مولا علی شان ہے نا مولا علی سوال و جواب آپ فرما دے اہل قبور اے جڑی دنیا چھڑ کے گئے ہو اسی پہلو وہ دا حال تانوں دسیے کہ جتے تسی گئے ہو اتھوں دا حال سن دسنا
ایک قبر چوں آواز آئی ہے شیر خدا پہلو تسی دسو جڑی دنیا سے چھڑ کے آئے ہوں پیچھے کس طرح دی جو مولا علی گفتگو کی تھی دا مفہوم بیان کرنا فرمایا جڑے گھر چھڑ کے گئے ہو غیراں نے سنبھال لین تہاڈیاں بیویاں نے نویں شوہر کر لین تہاڈے یتیم بچے تانوں یاد کر کر کے روندے مفہوم بیان کرنا وہ جڑیاں نویں شوہر نے نا تہاڈیاں بیویاں وہ جدوں گھراں وچ چیزاں کھان والیاں لے کے اوندے تے تہاڈے بچے انہاں کو چھپا کے وہ کھاندے او کندھاں نال لگ لگ کے روندے تے تانوں یاد کردے بیویاں تہاڈیاں جڑیاں نال مرن دی قسمیں کھاندی نویں شوہر کر بیٹھ کے تے اہل قبور تسی دسو کی حال ہے جو قبر جو آواز آئی جناب وہ ساریاں سندیاں تیزیاں مٹ گئیاں نے خاک وچ مل گئی وہ حسن و جمال ساری فنا ہو گئے وال جڑے سن سارے چڑھ گئے ماس سب سک گئے ختم ہو گئے ہڈیاں ہڈیاں تو جدا جوڑ وکھرے وکھرے انگلیاں دے پورے پیراں دے کوٹے سب وکھرے وکھرے ہو وہ کیڑے نے رستم جو موت اگے کھنگے بڑے بڑے ٹینلیاں والے بڑے بڑے فیکٹریاں والے بڑے بڑے جسامت قدامت والے بڑے بڑے پہلوان بڑے بڑے سور میں بڑے بڑی دولت والے بڑی بڑی ہمت والے کیڑے نے رستم جو موت اگے کھنگے کیڑی گلی چو جنازے نہ لنگے کوئی گلی ایسی بہت شہر دی جتھوں کدی میت نہیں گزری موڑیاں تے چوکے جنازہ نہیں لوکی لے کے کیڑے دے رستم جو موت کے کھنگے کیڑی گلی چو جنازے نہ لنگے کرگا فلا کچھ اگاں دی تیاری اے دو دل دا ملا اے دو دل دی یاری اے حقیقت دا اعلان پڑھو اے دو دل دا ملا اے دو تک کے قبراں تے پڑ جنازے اجے بھی نہ ہوئی موت تیرے تے واضح نماز پنج کرنا پڑھنا جنازے پڑھے کرنا پڑھ دے تے نال مسئلے بھی سنو کدی کیونکہ جنازے دے موقع تے مولوی صاحب مسئلہ کرن تے سارے مولوی صاحب گل پہن گے تے ہن تے ہی کر سکنے ہیں نا میت سامنے میت دے وارث وچ موجود عام جے بندے وضو کر لے انہاں نے کہا مولوی صاحب ٹھہر جاؤ اے علماء موجود ہیں کوئی پوچھو ایسے بندے دے انتظار کرنا کوئی جواز ہے نہیں یہ تو جنازہ تیار ہے میت دے وارث وچ سینکڑوں بندے سوال کھلوتے ہیں ہن جنے جان کے دیر کیتی انہاں انتظار کرنے کی تو بڑی حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جنازے جا رہے ہیں تے لوکاں انہاں دا انتظار نہیں کیتا جنازہ پڑھ لیا آواز دیتی او مینوں جنازے چ نہیں تے شریک کیتا دعا چ شریک کرنا میرے آقا دی تعلیم و تربیت ہے کہ جنازہ جدوں آوے تے پھر عام بندہ جنہیں کدی مسیح دا منہ بھی نہیں دیکھنا جنوں خوف خدا کوئی نہیں کارو حلال و حرام دی تمیز کو نہیں سودی بولی والیاں کمیٹیاں دا کاروبار 2 نمبر روزی کمان والا بندہ ہن او سام بہا کے وضو کرن دیا اس طرح تے میرا کسے نوں پتہ نہیں لگنا سارے پس کے مولوی صاحب ٹھہر ہو جائے بندے وضو کر دے پے او دی کی نصیحت فاروق اعظم دا بندے لوکاں دے خدا رہا انہاں مسئلیاں تے غور کرو اگر مولوی صاحب اس گلے مسئلہ دسن گے سارے مولوی صاحب تے گل سن تانوں اپنی گل جلدی کری تساں کی کرنا رنگ رنگیاں بولیاں بولن گے تے ہن تے موقع ہے نا ہن تے مسئلہ اے جویں کوئی طلاق دے لے تین طلاقاں تے بعد کندا ٹکرا مار دے جی موڈے نے غصے نال ہن ہی غصے نال تے جی تساں سن پہلے کیوں نہیں دسیا کہ اس طرح ہونا ہے تے جے نکاح والے دن دساں گے تے لوکی مولوی گل نہ پہن گے نکاح دے ویلے طلاق دے مسئلے دس دیو اپنا فرض ہے اپنے بچوں نوں دین سکھاؤ وظیفہ نہیں کوئی حسن والی گل سنائی اتنا کم از کم دین تے سکھو ضروری تے نہیں جن دین سیکھنا ہے خطیب تے امام ہی بنے اپنی زندگی گزارن واسطے اپنے بچیاں دا مستقبل بچان واسطے انہاں علم تے سکھو پھر پریشان
جس بندے نے خوف خدا ہوندا نہ ہو جے وہ جرم نہیں کردا جڑے لکھے جادو دے ذریعے کسی دا کوئی کاروبار تباہ کردا ہے تے بندہ کفر دا ارتکاب کردا ہے وہ بندہ بدبخت ہے ازلی بدبخت نصیب ہے اون چاہیدا ہے ہن توبہ دے دروازے کھلے تے جیڑا کسی دا حق کھائے قرآن پاک نے 2 ٹوک فرمایا اپنے پیٹ تے جہنم دی اگ بھردا ہے تے جیڑا تقسیم اولاد وچ برابر نہ کرے تیسرا مسئلہ ہے سرکار دی بارگاہ وچ بندہ آیا جی میں تانوں گواہ بنان لگا اے میں اپنے بیٹے نوں چیز دین لگا سرکار فرمایا تے دوسریاں نوں وی نہیں دتی جی نہیں تے میرے آقا فرماتے نے میں ظلم تے گواہ نہیں بناؤں میں ظلم تے گواہ تے کہے دا آگ کھانا ہے کی کھانا ہے شاہ بھی بدلتے رہتے شاہی بھی بدلتی رہتی ہے ہر چیز بدلتی جائے گی قرآن نہ بدلا جائے چونکہ جو موضوع دی ترتیب ذہن چ رکھی سی وہ تے ان وقت کیونکہ کافی ہو گیا ہے اختتام دا وقت جڑا تہاڈا پروگرام سی 12 بجے ختم کرن دا ہو گیا ہے لیکن میں جڑی گل شروع کی تھی وہ مکمل کر کے بات ختم کرنا اس بندے نے کیا تو رکھ جناب میں نے تسی حکم فرمایا سی کہ 10:30 بجے بیان او صاحب نال چلو بہرحال میں انہیں کیا تو رکھ انہیں کیا نہیں میں نہیں رکھتا تو رکھ تے چیز کی ہے سونے دا کڑا سونے دا کڑا بھریا ہویا سونے دا کڑا کہ تو رکھ میرے آقا کریم دے منہ چ گل نکلی آپ نے واقعہ سنایا ہے مثال آپ نے بیان کیا تسی غور کرو اس نیلی چھت تے تھلے ایسے ایماندار بندے بھی سادہ لفظ جن کہہ لو ایمان دی حقیقت کی ہے جڑا ایماندار ہو تے ایتھے کسے کول ایمان رکھ کے ویکھو اودا حال کی ہوندا کسے نوں قرضہ دے کے ویکھو دوستی کیویں ختم ہوندی قرضہ لین لگیاں کیویں میٹھے بنتے کیویں پھیرے مار دے تے واپ میں خدا دی قسم اپنی گل سنانا بڑے پکے پیڑے دوست جگری ہم والا ہم لے آلا سلام لے پیسے دے دیتے نے واپسی منگن لگیاں ذلیل ہونا پیندا دوستی بھی سلام بھی یہ ساری ایمان دی عظمت دی نشانیاں نے جڑے دیانتداری نبھان ذمہ داری انہیں کہ تو رکھ انہیں کہ نہیں تو رکھ اللہ نو یہ جھگڑا بڑا پسند آیا حالاں اللہ نو جھگڑے پسند نہیں پر یہ جھگڑا بڑا پسند آیا یہ جھگڑا بڑا پیارا لگا بڑے سونے لگے بندے جھگڑے بڑے پیارے لگے بندے جھگڑے تیسرا بندہ کولوں گزریا انہوں نے حکم بنا لیا بھی فیصلہ کر دے فیصلہ کرتے میں ایدی زمین پلاٹ خریدیا سی تے کڑا نکلیا تے ہن رکھدا نہیں وہ کہندا میں کیویں رکھا میں زمین ویچی میں کڑے نوں جاندا نہیں اے نصیباں نوں نکلیا اے رکھے وہ کہندا میں کیویں رکھا میں مرنا نہیں رب دی بارگاہ جواب نہیں دینا وہ تیسرا بندہ جڑا فیصلہ کرنا گیا وہ بھی جوں اٹھیا ہوئے گا انہاں دی دیانتداری کہنے لگا لکو ما ولد اے اولاد ہے حج ایک نے کہا لی غلام میرا ایک بیٹا دوسرے نے پوچھا دلی جاری میری ایک بچی ہے ان کے حل غلام الجاریہ وانفقا علی انفسہما تو اپنی بچی دے دے بچے نے نکاح کر دے تے دولت جڑی آپ نے لے دیا آپ نے دے دیا تے دنیا سر دیاں اکھاں نال ویکھ لے ومن یتق اللہ یجعل لہ مخرجا یرزقہ اللہ فرماندا جڑا میرے کول ڈرے گا ایمان دی لاج رکھ کے تقوی اختیار کرے گا میں ہر مصیبت وچ نکلن دا رستہ انہوں دیواں گا اور رزق انج دیواں گا انہوں پتہ بھی نہ چلے گا مہربانیاں دے دروازے کتنے کھلے ہوئے نے اے ہوئی ہے بڑی سی حضرت سیدنا عمر بن عبد العزیز جدوں آخری ویلا روح پرواز ہون دا ویلا
تے کسی تانے دے طور تے کیا جناب تواڈے تو پہلے حکومت کرنے والے ولید بن عبد الملک، ہشام بن عبد الملک، سلمان بن عبد الملک انہاں اپنی پترا ماتے اولاداں ماتے مربیاں دے حساب نال ہزاراں ایکڑ زمین بنائی اے جائیداد تسی ایک مرلہ بھی اولاد واسطے نہیں چھوڑ کے چلے تے تسی یہ کی کر لگے ہو آپ نتا دا ویلا طاری ہون والا ہے فرمایا مینوں تکیہ دے کے بٹھاؤ تکیہ دے کے بٹھایا گیا آپ نے کمزور آواز نال آخری گفتگو جو کی تھی او دا مفہوم اے کہ سنو ٹھیک ہے کہ میں اپنی اولاد واسطے جائیداد چھوڑ کے نہیں چلا نہ پلاٹ نہ مکان نہ جائیداد نہ زمین کچھ چھوڑ کے نہیں چلا پر کس واسطے سنو آپ فرماتے ہیں میرے رب نے فرمایا جیڑا میرے کو ڈرے گا ہر مصیبت وچوں نکلن دا راستہ بھی اودے واسطے پیدا کراں گا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ انہوں انج رزق دے گا اودے حساب و کتاب وچ بھی نہ آئے گا کدھروں اللہ کریم مہربانی فرماندے ہے آپ فرماتے ہیں مینوں اپنے رب دے وعدے تے یقین ہے جے میرے تو بعد میری اولاد رہے نیک تے میرا رب جانے تے اودہ وعدہ جانے تے جے میری اولاد نے تقوی اختیار نہیں کرنا ایمان دی لاج نہیں نبھانی تے پھر میں نے کہو جی اولاد دی فکر ہی کونی کتھے مردی بھوکے مر کلمہ پڑھیا ضرور پرواز ہوگی اس مجمع ایک بندہ سی انہیں ویکھیا کچھ عرصے بعد قریب دے دورانی وچ ویکھیا او پہلے بادشاہ جنہاں پتراں نے مربے چھوڑے سے او بادشاہ دے پتر نو بھیک مانگدیاں ویکھیا کہ عمر بن عبدالعزیز دے بیٹے دے دروازے تو ایک دن وچ 10-10 ہزار بندہ لنگر کھا کے اٹھدا ویکھیا قرآن کہندا نا یرزقہ اللہ رزق دے گا دکان تے بیٹھنے والے ایمان دی لاج رکھنا اگر دکاندار بپاری تاجر سارے شعبے مخلص ہون نہ چینی دے بحران پیدا ہون نہ دیگر پریشانیاں بن افراتفریاں یہ مل جل کے ساریاں بیماریاں جدوں کٹھیاں ہو کے دہشت گردی دی شکل وچ تے وبال تے زوال تے قلت تے ذلت دی شکل وچ مسلط ہو گئی تے پھر اللہ کریم دے وعدے سچے الدین نصیحہ دین خلوص اللہ واسطے تے جڑا اللہ واسطے مخلص ہو جے اودی ایک گل سنان لگا میرے آقا کریم دا فرمان ہے بخاری شریف اندر آپ فرماتے نے بنی اسرائیل دا بندو پردیس وچ گیا او لوگو اسی دنیا کے پردیس وچ آئے دیس کوئی ہور اسی سفر وچ اللہ مسافراں نو سفر دے دوران اپنی منزل یاد رکھن دی توفیق دے جڑے منزل یاد رکھدے نے کامیاب ہو جاندے نے جڑے دنیا دی نگینیاں ویکھ کے جڑے دنیا دی رانائیاں ویکھ کے راج کوٹھیاں بنگلے بلڈنگاں کاراں گیلریاں فیکٹریاں دے حسن و جمال ویکھ کے جڑے بھول گئے چیتا اپنی منزل دا اپنے گھر نوں بھول گئے پریشانیاں تے ہمیشہ دا رونا تونا انہاں دے مقدر ہوے گا انہاں دے پلے وچ پے جائے گا جنہ یاد رکھیا یہ دنیا مسافر خان ہے وہ بندہ سفر چ گیا اپنے علاقے چ امیر بندہ سی سفر وچ غریب ہو گیا مال لٹیا گیا یا چھن گیا یا ضائع ہو گیا ہن واپس آونے تے بحری بیڑے تے بیٹھ کے اونے تے واپسی کرایا بھی کوئی اپنے دیس وچ امیر بندے پردیس وچ جا کے غریب ہو گیا کرایا کوئی تے بندے کول جا کے کیا میاں میں مسافر تے غریب الوطن مینوں اینے پیسے دے انہیں کہا کیویں دیواں کوئی گواہ لیا کہنے لگا اس پرے وسدے شہر وچ میرے جانن والا کون میری گواہی دے گا میں اللہ نو گواہ پیش کرنا وا وہ کہنے لگا میں راضی ہوں اس گواہ سے اچھا گواہی تے ہوگی ہن ذمہ دار لیا کہنے لگا جدا گواہ کوئی نہیں اور او دی ذمہ داری کون چکے گا میں ذمہ دار بھی اللہ نو پیش کرنا کہنے لگا میں ذمہ دار تے خوش ہاں مانگ کنے پیسے چاہیے آقا کریم بیان فرماندے آپ دے منہ تو جڑا واقعہ بیان ہویا اس سنان دیا وقت دی قلت وگرنا دی پوری عربی بات بحمدللہ تعالی سنان دے مفہوم بیان کرنا بیان انہیں کیا 1000 دینار 1000 سونے دے ٹکڑے 1000 اشرفی دے انہیں دے دیتے ان پیسے لے کے اپنے دیس وچ آیا جڑا واپسی دا وعدہ سی وعدے دے مطابق واپس کرنا آیا ایک بحری بیڑا روزانہ جڑا جاندا سی او دے اون تو پہلو روانہ ہو چکے ہیں ہن پریشان دنیا کی آکھے گی رب دی ضمانت تے قرضہ لے کے ٹوبی مار گیا بندہ ہن کی کراں بحری بیڑا جا چکیا ہن میں کی کراں اج دا وعدہ سی میں کی کراں خدایا تو جاننا میری نیت کھوٹی نہیں او لوگوں جنہاں دیاں نیتاں صاف ہوندیاں نے اللہ آپ مدد فرماندا ہے انہاں دی میرے آقا فرماندے نے فاخذ خشباتن اونے لکڑی پھڑی ایک لکڑی چٹویا کڈیا سراغ کڈیا او اشرفیاں سونے دی اودے چ رکھیاں ایک رکا لکھیا اے پیسے او نے جڑے بندے کسے ویلے کسے بندے کول اللہ دی ضمانت تے گواہی تے لے سن لکڑی تے ٹھوک دیتی لکڑی پکڑ کے بہندے پانی دے کنارے آ گیا اللہم انک تعلم رب العالمین تو جاننا میری نیت کھوٹ والی نہیں میں حق نہیں مارنا چاہندا میں پیسے اودے کھانا نہیں چاہندا اے اللہ تیری ذمہ داری تے کردا سی اے اللہ تیری گواہی تے کردا سی ہن تو جانے تیری قدرت جانے لکڑی
پانی چ سٹ دیتی پانی بہندا سی موجاں تے تھلے ہوندی لکڑی نظراں تو اوجل ہو گئی او بندہ واپس مڑیا گھر وال تے پھر سوچ گیا میں تے قرضہ ہتھی لیا سی تے ہتھی قرضہ لین دا تقاضا ہتھی دتا جائے روڈ تے دتا ہے پر دریاواں دے روڑیاں چیزاں ایک اور امر ہے تے ہتھی ہن کی کراں بہری بیڑا تے ہے کو نہیں ہن وی اچانک کوئی تاجراں دی کشتی بادبانی نظر آ گئی اونے پرنا کپڑا ہلایا اونے کھلارے ہاں بھائی پار چلے ہو ہاں میں بھی جانا ہے اونوں بٹھا لیا میرے آقا کریم نے بیان فرمایا مفہوم بیان کرنا ادھر او بندہ جدے ول لکڑی چ پیسے پا کے بھیجے نے بخاری شریف اندر واقع او بندہ اپنے علاقے چ اپنے تجارتی جہازاں دا بحری بیڑیاں دا راہ دیکھدا پیا او دے بحری بیڑے تے نہ آئے اونے ویکھیا لکڑی رڑدی آ رہی ہے اللہ نے دل وچ خیال پایا پھڑ لے پالن دے کام آئے گی خیال نہیں مارنا چاہتا میں پیسے وہ کھانا نہیں چاہتا اے اللہ تیری ذمہ داری تے کردا سی اے اللہ تیری گواہی تے کردا سی ہن تو جانے تیری قدرت جانے لکڑی پانی چ سٹ دیتی پانی بہندا سی موجاں تے تھلے ہوندی لکڑی نظراں تو اوجل ہو گئی او بندہ واپس مڑیا گھر وال تے پھر سوچ گیا میں تے قرضہ ہتھی لیا سی تے ہتھی قرضہ لین دا تقاضا ہتھی دتا جائے روڈ تے دتا ہے پر دریاواں دے روڑیاں چیزاں ایک اور امر ہے تے ہتھی ہن کی کراں بہری بیڑا تے ہے کو نہیں ہن وی اچانک کوئی تاجراں دی کشتی بادبانی نظر آ گئی اونے پرنا کپڑا ہلایا اونے کھلارے ہاں بھائی پار چلے ہو ہاں میں بھی جانا ہے اونوں بٹھا لیا میرے آقا کریم نے بیان فرمایا مفہوم بیان کرنا ادھر او بندہ جدے ول لکڑی چ پیسے پا کے بھیجے نے بخاری شریف اندر واقع او بندہ اپنے علاقے چ اپنے تجارتی جہازاں دا بحری بیڑیاں دا راہ دیکھدا پیا او دے بحری بیڑے تے نہ آئے اونے ویکھیا لکڑی رڑدی آ رہی ہے اللہ نے دل وچ خیال پایا پھڑ لے پالن دے کام آئے گی خیال پان والا بھی اللہ وگرنہ ایڈا امیر بندہ جدے تجارتی جہاز بندرگاہاں تے اتردے ہون ہن رڑدیاں لکڑیاں تے کی چھتیر بھی رڑن تے کی محتاجی ہے چلو کام آ جائے گی امیر بندے دے دل چ رب نے خیال پایا پھڑ لے بالن دے کام آ جائے گی جہاز تے نہیں آئے تے لکڑی آئی لکڑی پار کے گھر گیا توڑ کے چولہے چ لگا بالن جدوں ویکھیا تے لکڑی دے وچوں او پیسے ڈگ پئے نال رکا اجے رکا پڑھدے پیا دروازے دے دستک ہوئی رکا پڑھدا دروازے تے گیا تے ویکھیا او بندہ مدد کرنے لگا بھائی جان میں مدد کرنا تھوڑی دیر ہو گئی انہوں نے کہنے لگا دیر کی کر بعد وچ کری حل باسطہ الیہ بشیف الخشبہ لکڑی چ پا کے کوئی شے میرے ول بھیجی آ میں تینوں دسنا وا جدوں میں آیا سا تے بیری بیڑا انہوں نے کہا ہن تو دس یا نہ دس تینوں میں دسنا جو تو میرے ول بھیجیا رب نے میرے کول ہی پہنچایا او جنہ رب دے کرم تے ڈوراں سٹیاں نے جنہ رب دے کرم تے ڈوراں سٹیاں نے او لائی دو جگ وچ موجاں لٹیاں نے او تر گئے او جنہ لا کے توڑ نبھائیاں نے او ڈب گئے جنہ دیاں اد وچ ٹٹیاں نے جنہ رب دے کرم تے ڈوراں سٹیاں نے او جنہ رب دے کرم تے ڈوراں سٹیاں نے دین خیر خی دا نام ہے اللہ واسطے تے رسول واسطے وہ رسول دی خیر خی دی بات کر کے میں بات اختتام تے لے جان لگا میرے تے تیرے سونے نبی کریم کو صلی اللہ علیہ وسلم جڑا آپ نے مخلص ہوے گا او دی نشانی ہوے گی آپ دا ذکر سن کے خوش ہوے گا آپ دا ذکر سن کے خرچ کر کے آپ دے ذکر دے اہتمام کرے گا تے آپ دے ذکر دی محفل قائم کر کے خوشی دا اظہار کرے گا جنوں آپ نے محبت ہوے گی تے جتے کھوٹ ہون گے سڑے گا بلے گا کڑے گا اکی بن گئے جنوں اپنا محبت تے آپ دے شان مننے گا بولو آپ دے او طائف دے میدان وچ جدو غنیمت دا مال ونڈیا تے اس موقع تے سرکار نے اپنے ثواب دیتے وہ سارا مال نو مسلم قریش دے افراد جو مکی چ رہنے انہاں نو دے دیتا انصارے مدینہ جو 10,000 دے قریب مدینے پاک تو نال چلے انہاں نو کچھ نہ دیتا بعض انصار دے نوجواناں دے منہ چوں نکل گیا اللہ اپنے رسول تے رحم کرے سانو نہیں نے دیتا تے قریش نو دیتا نہیں آپ چمڑے دے خیمے وچ بیٹھے تھے بخاری جلد 200 آپ نے بلایا انصارے مدینہ دے 70 افراد سامنے جو بیٹھ گئے آ کے سرکار کھڑے ہو گئے آپ نے جڑا گلے دے جلال میں خطاب فرمایا وہ پڑھ کے سنان لگا میں یا معاشر الانصار انا مجدکم دلالا فادافم اللہ بی وکنتم متفرقین فالفکم اللہ بی
آلتن فاغناکم اللہ بی قال شیعہ واللہ رسولہ امن قال ما یمنعکم ان تجیبوا رسول اللہ قال کرم قال شیعہ قالوا اللہ رسولہ امن قال لو شئتم قلتم جئتا الا ترضون ان يذهب الناس بالشاة والبعير وتذهبون بالنبي صلى الله عليه وسلم الى رحالكم لولا الهجرة لكنت امرأ من الانصار لو سلك الناس واديا وشيبا لسلكت وادي الانصار وشيبا او كما قال النبي صلى الله عليه وسلم. خود ساڈے آقا خود چاہتے ہیں کہ میری امت میرے احسان مننے جڑا احسان منتا ہے کہ سبحان اللہ جڑا سمجھتا میرے نبی دے میرے تے بڑے احسان وہ بڑی بات نہ رکھے سبحان اللہ وہ ہور ہون گے جڑے سڑتے نے اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح وہ ظالموں کلمہ پڑھانے کا بھی احسان آپ نے سامنے بٹھا کے انصارِ جو خطاب کیتا میں پڑھ کے سنا ترجمہ فرماتے ہیں اے انصارِ مدینہ آپ نے 3 استفہامی جملے بولے فرمایا کیا تسی گمراہ نہیں شو کیا تسی گمراہ نہیں شو فہداکم اللہ بی اللہ نے میرے ذریعے تو ہدایت دی تو میرے وسیلے آج امتی نبی دے وسیلے کا انکار کرے تے توحید و سنت یاد لے کے تے خرابیاں پیدا کرے وہ اپنا ٹھکانہ سوچے تے اپنے رسول دے الفاظ بلغا فرمایا کیا تسی گمراہ نہیں شو میرے وسیلے اللہ تعالی ہدایت دیتا. دوسرا جملہ فرمایا کیا تسی آپس میں متفرق کٹے ہوئے جدا نہیں شو اللہ نے میرے وسیلے تو ایک جان کی. تیسرا جملہ فرمایا وکنتم آلتن کیا تسی محتاج کنگال اور بدحال نہیں شو اللہ نے میرے وسیلے تو مالا مال کر دیتا سامنے بٹھا کے سرکار فرمایا تو جدوں آپ یہ فرما دے تو کہندے نے اللہ و رسولہ امنو اللہ اور اللہ دا رسول سب تو زیادہ احسان کرنے والا سب تو زیادہ احسان کرنے والا. آپ نے یہ نہیں فرمایا وہ جڑی گل کیتی ہے تواڈے منڈیاں او دا گلا تے بعد وچ ہوئے گا پہلو عقیدہ درست کرو احسان صرف اللہ کردا ہے شرک نہ کرو یہ نہیں فرمایا بلکہ انہوں نے کہلوائے انداز دس دیں الفاظ پھر فرماتے ہیں ما یامنعکم ان تجیبوا رسول اللہ جواب کیوں نہیں دے اللہ رسول پھر کہتے ہیں اللہ و رسولہ منو اللہ اور اللہ دا رسول سب تو زیادہ احسان کرنے والا. پھر آپ فرماتے ہیں اور کیا تسی اس گل تے خوش نہیں کہ لوکی اس میدان کے گھراں ول جان لگے بکریاں تے اونٹ جڑے ونڈے نے اے لے کے جان تے انصار مدینہ تسی اپنے گھراں چ مدینے پاک جان لگے اللہ دے رسول نوں نال لے کے جان انی عزت دیتی انصار. پھر اور جملہ لولا الہجرہ فرمایا تے ہجرت سی اے تے ہجرت سی اسی پیدا مکے چ ہوئے تے ہجرت فرما کے ڈیرہ مدینے چ لایا لولا الہجرہ اگر ہجرت نہ ہوندی لکنت امرأ من الانصار ہجرت نہ ہوندی تے میں بھی انصار دا ایک فرد ہونا سی. پھر فرمایا اور عزت دیتی فرمایا لو سالک الناس وادیا وشیبا اگر کوئی مخلوق سارے انسان ایک راستے تے چل پن تر پن اے انصار مدینہ میں اس راستے تے چلاں گا جدھر تسی چل دے ہوگے. کیا تسی راضی نہیں انہاں کیا سی راضی ہوں تے کہندے ہون گے اللہ دے کرم سے تی ملیا اے نبی سونا دے کرم سے تی ملیا اے نبی سونا جڑا اس نعمت نو بڑی نعمت سمجھا آخر جب مل کے میرے نے ایک باری پڑھ لو اللہ دے کرم سے تی ملیا اے نبی سونا او کریم دا
سخیاں دا سخی سونا دے اللہ دی سمک جامن اے سب روگ حیاتی دے ایک بار جے لنگ جاوے کدی ساڈی گلی سونا اور آج کل کی ہے مدینے پاک مہمان جا رہے ہیں اللہ سلامتی نہ لے جائے خیریت نہ واپس ہوں مہمان مدینے دے پہ جان دے مدینے مہمان مدینے دے پہ جان دے مدینے نو روزے تے بلاوے گا اے سانو بھی کدی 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 کدی